لیکن قربان جاواں اللہ دی شان تو جیڑا مرکز ہے وہ تواڈے وال پیا ویکھدا ہے جیڑا مرکز ہے تواڈے وال ویکھدا پیا وے اوے پتہ چلیا ماہ رمضان اوے مرکز ہے ماہ رمضان اے مرکز ہے سارے مہینے دا مرکز ہے مسلمانہ دا مرکز ہے ایمان والے دا مرکز ہے دین والے دا مرکز ہے اولیاء اللہ دا مرکز ہے اور جتنے بھی صوم و صلاۃ دے پابند نے اللہ دے بندے نے نیک تے تہجد گزار نے سب دا مرکز رمضان ہے سب دا مرکز بولو رمضان المبارک ہے اے ماہ رمضان المبارک والا ہر سنی نے ویکھیا ہر دیندار نے ویکھیا ہر ایمان والے نے ویکھیا ہر قاری نے ویکھیا ہر حافظ قرآن نے ویکھیا ہر اولیاء اللہ نے ویکھیا ہر اس ایمان والے نے ویکھیا جڑے کہندا لا الہ الا اللہ محمد رسول اللہ ہر کلمہ گو نے ویکھیا مرکز کون ہویا کچھ بولو ماہ رمضان یہ مرکز ہے لیکن قربان جاواں ماہ رمضان مرکز ہے لیکن مرکز نے ہر مومن وال ویکھیا ہر ایمان والے وال ویکھیا اس ماہ رمضان نے ہر اس وال ویکھیا جدے وال کدی کوئی ویندا ہی نہیں سی جدے وال کدی کوئی تکدا ہی نہیں سی اس ماہ رمضان دی برکت دے نال جڑے بھوکے سن نا انہاں نوں بھی روٹی لبھی جنہاں نے روزے رکھے انہاں نوں بھی لبھی جنہاں نے روزے نہیں رکھے انہاں نوں بھی لبھی پتہ چلیا جڑے غریب تے یتیم تے مسکین سن رزق اللہ نے انہاں نوں بھی عطا کیتا فرمایا ماہ رمضان دا صدقہ اس مرکز دا صدقہ او یتیماں تے ہاتھ رکھو او غریباں تے تقسیم کرو او جڑے کھاندے نہیں انہاں نوں کھلاؤ جڑے بھوکے نے انہاں نوں رجاؤ مایا جنہاں دے سراں تے کوئی نہیں انہاں دے سراں تے ماہ رمضان ہے تسی دسو کوئی ایسا مہینہ جس مہینے دے وچ لنگر تقسیم کیتا جائے اتنا زیادہ کسی دے کار دا خیال کیتا جائے کسی دے کار دے وچ دال چینی آٹا کیوں بھیجا جائے کسی نو زکات دیتی جائے کسی دا خیرات صدقہ کیتا جائے واحد ماہ رمضان المبارک ہے جدے اندر ہر مومن اس گل دا انتظار کرتا ہوئے کہ چن چڑھیا ماہ رمضان دا خوشیاں آ گئیاں نے مسجداں دے اندر بہاراں آ گئیاں نے مومن تے مسلمان تے ایمان والے سارے مسجد دے اندر آ گئے نے جناب اللہ کوئی نمازاں پڑھ رہا ہوئے کوئی تراویحاں پڑھ رہا ہوئے کوئی قرآن پڑھ رہا ہوئے کوئی قرآن سن رہا قرآن سنا رہا ہوئے پتہ چلیا کہ ماہ رمضان مبارک مرکز ہے سارے مہینیاں دا مرکز ہے سارے مہینیاں دا مرکز ہے اللہ فرماندہ میرا صفاتی نا رمضان ہے میرا صفتی نا رمضان مبارک ہے دوستان گرامی موضوع چونکہ طویل ہو جائے گا میں اور بھی کوئی گلاں کرنا چاہنا ہوں یہ ماہ رمضان مبارک آیا اسی بڑی خوشیاں دے نال دا استقبال کیتا اسی بڑی خوشیاں دے نال اینو ویلکم کیتا اسی دی بڑی قدر کیتی کیوں قدر کیتی اے واحد او مہینہ میں جس مہینے دے وچ جناب اللہ دوزخ نو تالے لگ جاندے نے جنت دے تالے کھل جاندے نے دوزخ نو تالے بج جاندے نے تے جناب اللہ او دے بوئے بند ہو جاندے نے دوزخ دے تے جنت دے بوئے کھل جاندے نے فرماتا اے ماہ رمضان مبارک دا او مہینہ وے جدے وچ شیطان نو زنجیراں دے نال جکڑ دتا جاندا وے اینو قید کر لیا جاندا وے اینو جناب اللہ ایمان والے دے کول مسلماناں دے کول آن نہیں دتا جاندا روک دتا جاندا وے اللہ اینو بن چھڑدا وے آندا شیطاناں اس مہینے دے وچ نہیں جانا اس مہینے چ میں جنت دے بوئے کھول دیتے نے جدا دل کرے بڑھ جاوے جدا دل کرے جدوں مرضی آ جاوے اللہ فرماندا میری رحمت دے دروازے کھلے نے میری رحمت دے دروازے کھلے نے فرمایا میری رحمت دے بوئے کھلے نے جڑے جنت چ آنا چاہندے نے اپنی مرضی نال جنت چ آ جاؤ جدوں مرضی آو دنے آؤ راتی آؤ صبح آؤ شام آؤ کوئی پابندی نہیں فرمایا جڑا دل کرے جنت چ آ جاوے دل کرے جنت آ جاوے جنت دا بوا کھلا ہے فرمایا جدا دل کرے دوزخ نو جان لگا وہ دوزخ نو جائے گا اگو بوا بند ہوئے گا پرت کے پھر جنت آ جائے اللہ نے دوے بوئے نہیں کھولے میں جنت دا بوا کھولاں گا دوزخ دا بوا بند کر دیاں گا دوزخ دا دروازہ بند کر دیاں گا میں کو دوزخ سے جانا چاہے بھی
کوئی دوزخ دے اندر جانا چاہے بھی تو فرمایا بوا بند ہوئے گا, اندر نہیں جا سکے گا. فرمایا جنت نہ بھی جانا چاہے پھولا بوا ویکو دا دل کر پوے گا, وہ دا آپ ہی دل کر پوے گا. جدو ٹھنڈیاں ہوا تے جنتیاں آئیاں تو دا اپنے آپ دل کر پوے گا. اللہ فرماندا دوزخ دے بوئے بند کر دیتے میں, جنت دے بوئے کھول دیتے. یا اللہ کدوں فرمایا جدو ماہ رمضان مبارک دا چن چڑھیا, چن چڑھن تو پہلا میں فرشتیاں نوں حکم کر دینا شیطان پھڑ لو. شیطان پھڑ لیا, یا اللہ پھڑ لیا. میں اے جڑے بچولے نے انہاں نوں بھی پھڑ لو, یا اللہ پھڑ لے. میں جڑے انہاں دے مرید نے انہاں نوں بھی پھڑ لو, انہاں نوں بھی پھڑ لیا. پتہ چلیا جڑے مرید نے بچولے نے جڑا سردار ہے سارے نوں قید کر لیا. شیطان دے بچونگڑے بھی نظر نہیں آندے, شیطان دے چیلے نظر بھی نہیں آندے. البتہ پتہ چلیا اللہ نے فرمایا نہ سارے نوں قید کر لو, رحمت دے فرشتے کھل جاؤ, رحمت دے فرشتے کھل جاؤ, اور جتھے جتھے میرے بندے رہندے نے انہاں دے کول ٹر جاؤ. یا اللہ کی کری مایا اگر کوئی ارادہ او نیکی دا کرن تے فٹافٹ لکھ لیو. اگر کوئی ارادہ نیکی دا کرن تے فٹافٹ لکھ لیو. تے یا اللہ جے کرن ہی نہ فرمایا جے کرن نہ تاں وی لکھ لیو, جے کرن نہ تاں بھی لکھ لیو. تے یا اللہ جے اپنا کوئی برائی دا ارادہ کر فرمایا پھر نہ لکھیو, برائی دا ارادہ کر تے پھر فرمایا وہ بھی نہ لکھیو. یا اللہ پھر کی کریے فرمایا جب تک وہ کار نہ لین. تسی آندے ہو رب بڑا سخت ہے, جبار قہار ہے. میں کہا سنو ایک ماں جڑی ہے وہ پتر دی جان وچ جان پا چھڑ دی ہے. ایک ماں, اللہ دے کہنا میں 70 ماما جنہ پیار کرنا, میرا تے تیرا رب 70 ماما جنہ پیار کرتا ہے. وہ کدی بھی تو انہوں دوزخ سے نہیں جان دے گا, لیکن تسی آپ ہی ناسنا سجا کھلا بوا ویکھ کے تے پھر ڈکن بھی نہیں لگا. ہر نظر کانپ اٹھے گی, ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن, خوف سے ہر کلیجہ دہل جائے گا. ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن, خوف سے ہر کلیجہ دہل جائے گا. اور کر کالی کملی وہ آ جائیں گے, تو قیامت کا نقشہ بدل جائے گا. حسینوں میں ہنسی ایسے نبیوں میں نبی ایسے
یاد کریں گے ماشاءاللہ سبحان اللہ اللہ تعالی ذوق نو سلامت رکھے میں عرض کراں کہ اے جڑا ماہ رمضان مرکز ہے تواڈیاں نظراں دا جویں میں مرکز ہاں پھر میں مرکز تواڈے ول ویکھنا وا اسی طرح ماہ رمضان المبارک مرکز ہے سارے ماہ رمضان المبارک نو ویکھدے نے مرکز پھر سارے ول ویکھدا وے جدوں مرکز سارے ول ویکھے اللہ پھر فیض عطا کرتا میں عرض کرنا دوستان گرامی جویں اسی جمعۃ اپنا جڑا رمضان المبارک دا جمعہ اول پہلا جمعہ وہ واسطے اسی بڑی خوشیاں تے بڑی مسرت کا اظہار کیتا اسی جدوں ماہ رمضان المبارک دا چن ویکھیا تے خوش ہو گئے یا اللہ تیرا شکر ہے تیری رحمتاں دا مہینہ آ گیا تیری کرم نوازیاں دا مہینہ آ گیا مغفرت دا بخشش دا مہینہ آ گیا ہاں جی یہ تین نشرے نے رمضان چ پہلا رحمت دا پھر مغفرت دا پھر بخشش دا یعنی اسی بخشش والے چ وڑ گئے ہیں بخشش والے چ بڑھ گئے ہیں رحمت والے چو نکل آئے تو مغفرت والے چ بڑھ کے پھر نکل آئے اگوں پھر بخشش والے ساڈا یعنی کہ سفر ہو گیا میں دسنا چاہنا کہ جویں اسی ماہ رمضان المبارک دے اندر مسجداں نو آباد کیتا مسجداں دے اندر آ کے اسی نمازاں پڑھیاں تراویحاں پڑھیاں قرآن سنیا قرآن پڑھیا اللہ اللہ کیتا اللہ نو راضی کیتا دعا ہے سارے دوستاں اگے کہ اے جمعۃ الوداع ہے اینو ہس کے ودا نہیں کرنا اینو رو کے ودا کرنا اینو رو کے ودا کرنا ہے اینو ہس کے ودا نہیں کرنا جمعۃ الوداع ودا دا مطلب ہے جدوں کسی نو رخصت کریے تے رو کے کریدا رو کے کریدا رخصت کدی کسی نو جدوں رخصت کریے تے رو کے کریدا ہس کے نہیں کریدا استقبال جدوں کریدا ہس کے کریدا خوشیاں تے مسرتاں دے نال پھلاں دے اپنا جناب والا پتیاں نچھاور کر کے گھراں دے اندر پھلاں دے ہار پا کے تے انہاں دا استقبال کریدا اسی ماہ رمضان المبارک دا استقبال پھلاں دی صورت خوشی دی صورت جناب والا اپنا مسجد آباد کرن دی صورت قرآن پڑھن دی صورت قرآن سنن تے سنان دی صورت اسی استقبال کیتا ماہ رمضان المبارک دا کہ ماہ رمضان المبارک ساڈے ول آیا یہ اللہ دا مہمان اللہ دا پرونا ساڈے ول آیا دوستاں نے گرامی اینو اسی بڑی خوشی دے نال بڑی اگوں جا کے ویلکم کر کے اینو اپنے ویڑے واڑیا اے دے ویڑے وڑن دی برکت دے اللہ نے دوزخ دے دروازے بند کر دتے جنت دے بوئے کھول دتے اس مہمان دا صدقہ اللہ نے ساڈے تے رحم کیتا جڑی شے سانو کھانو کدی نہیں سی لبھی اس ماہ رمضان چ اللہ نے سانو عطا کی وہ نعمتاں جڑیاں سانو باقیاں مہینیاں چ نہیں ملدیاں اللہ نے اس ماہ رمضان دا صدقہ سانو عطا کیتیاں دوستاں نے گرامی کھجور باقاعدگی دے نال اسی کھجور باقاعدگی دے نال اسی کھانی ہے اسی پانی پینے ہیں اسی جناب اللہ او کھجور سارے دن دی تھکن سارے دن دی کمزوری دور کر دیندی ہے کوئی ایسا پھل نہیں دنیا دے اندر ماں سوائے کھجور دے کہ جڑا تہاڈی پوری ویکنس نو تہاڈی پورے اندر دے جسم دے جنی طاقتاں نے انہاں نو پورا کرے اے واحد اللہ نے کھجور اندر شفا رکھی ہے اے طاقت رکھی ہے اللہ نے سانو کھجور عطا کیتی اللہ نے سانو جناب اللہ طرح طرح دے کھانے عطا کیتے کتے جناب اللہ یاد رکھیو جی افطاری جڑی ہوندی ہے نا سحری جڑی ہوندی ہے جدوں بندہ سحری کردا وے جدوں بندہ افطاری کردا وے سحری دے دوران بھی بندہ دعا منگدا وے اللہ دی دعا نیڑے ہو کے سندا ہے جدوں افطاری دا وقت ہویا افطاری دے وقت بندے نے دعا کیتی اللہ نیڑے ہو کے سنیا اللہ دوویں ٹائم نیڑے ہو کے سندا اللہ فرماندا بندہ جدوں منہ چوں لفظ کڈدا او دے منہ چ جڑی بو نکلدی ہے سارے دن دی منوں او بڑی چنگی لگدی ہے اللہ نو بڑی چنگی لگدی ہے توجہ اس ماہ رمضان مبارک دا استقبال بڑے اچھے طریقے نال کیتا اسی سحریاں بھی کیتیاں افطاریاں بھی کیتیاں اسی طرح طرح دے لواز ماں ساڈے اگے کھانے رکھے گئے یعنی کہ ہر طریقے دے نال پھر اسی نمازاں بھی پڑھیاں پھر اسی اپنی تراویحاں پڑھ کے اپنے قلب نو سکون محسوس کیتا ایکسرسائز عبادت دی عبادت واہ سونے
81, ہاں جی کوئی آندا 10 کوئی آندا 20. میں نہ جے 20 پڑھ لو تو ثواب ہے. ٹھیک ہے نا, ود پڑھ لو ثواب ہے. کوئی آندے نے وطر نال نہیں پڑھنے چاہیے, میں نہ پڑھ لو کوئی. مینو انج پیا جاپدا جی وطر جڑے نا تراویاں دے تابعہ نے. مینو ایویں پیا جاپدا جی وطر جڑے نا وہ تراویاں دے تابعہ نے. پہلا بھی پڑھ سکتے ہو, میں ہوں جھٹکے بیٹھے ہو تمہیں سمجھ نہ آئے گل دی میری. میں نہ جے وطراں دے کوئی گل نہ ہوئے, ایسی گل نہ ہوئے تسی نماز پہلا بھی پڑھ دے وطر نال پڑھ لو کوئی گل نہیں. آخر تراویاں تو بعد پڑھنے نے, مطلب تابعہ نے. مجھے محسوس ہوتا کہ وطر جڑے نے وہ تراویاں جڑی نا انہوں دے تابعہ وطر نے. پہلا پڑھ سکتے ہو آپ صاحب, نہیں نہ پڑھ دے, کیوں نہیں پڑھتے, نہیں پڑھتے. آخر تراویاں پہلا وطر بعد. اس واسطے وطر نماز بعد جماعت نہ بھی پڑھ لو کر صاحب کوئی گل نہیں, ثواب لے لیا کرو. اللہ تمہیں سلامت رکھے, بھاویں سچا کرو بھاویں جھوٹا کرو, اسی من نہیں لینا, اسی من لینا کیونکہ منن والے چوں. مانی جڑے ہوندے نا انہاں نال تسی سچا پیار کرو تاں بھی من لین گے, جے جھوٹا کرو گے تاں بھی من لین گے. نعرہ تکبیر, میرے استاد اکثر ایک شعر سناندے ہوتے جیسے میں نے کبھی میں نے سفر کرنا تو فرمانا تو ترشرو بن کے مجھ کو گالی ہزار دے, یہ وہ نشہ نہیں جو ترشی اتار دے. کہہ رہا تھا شور دریا سے سمندر کا ثبوت, اور جتنا کسی کا ظرف اتنا وہ خاموش. ایک گل بڑی اچھی ہے. اور لوٹا جہاں ہوتا لوٹا, لوٹے چ پانی سٹنا ٹھا ٹھا پورے پورے گھر دے وچ آواز آتی کہ لوٹے چ پانی پی رہا. کبھی سمندر کی آواز سنی؟ اچھی بولو, کنا پانی ہوں, کیڑی کیڑی شے وہ اندر ہوتی ہے. میں اپنے موضوع کی طرف آنا. اے رمضان المبارک کا احترام کیتا, ادب کیتا, اللہ نے مہربانی کی, اسی مسجد کو آباد کیتا. میں چاہنا وا اے جڑا جمعۃ الوداع ہے یہ اللہ دا خاص کرم ہے کہ میں تے تسی سارے اسی ایک دوسرے پہ ویکھنے ہیں. افسوس نہ کہنا پی رہا ہے منو کہ کئی ایسے دوست نے ایسے ماہ رمضان کا پچھلا جمعہ پڑھا لیکن اس جمعے نہیں آ سکے. اللہ نو پیارے ہو گئے, اپنے رب کو چلے گئے, فوت ہو گئے, قبراں اندر چلے گئے. اس تو پچھلے سال جڑا جمعۃ المبارک سی کئی نے جمعۃ الوداع پڑھیا, جمعۃ الوداع نو الوداع کیتا, لیکن ایس ماہ رمضان چ موجود نہیں. بہت سارے ایسے دوست نے جنہوں نے ایس ماہ رمضان چ قرآن نہیں سنیا, قرآن نہیں سنیا, پچھلے ماہ رمضان چ قرآن سنیا. میں دسنا وا کہ چونکہ جمعۃ الوداع ہے, یہ الوداع اسی رو کے کرنا میں, اسی رو کے کرنا میں, ایک ہاتھ جوڑ کے اسی الوداع کرنا میں. آخنا اے پرونے اے اللہ دے مہماناں تو ساڈے وال آیا تے سانو مسرت تے خوشی ہوئی, اسی بڑے چاواں دے نال تیری خدمت کیتی, اسی تیرے بڑے خوش ہو کے تے تیری جنی توازہ کر سکتے سان تیری کیتی. پر اللہ دی بارگاہ تو واپس چلا وے تے جا کے ساڈی شکایت نہ کری, ساڈی کوئی شکایت نہ کری, ساڈا کوئی گلا نہ کری, ساڈے بارے چ اللہ نو کوئی غلط نہ دسی, بلکہ ساری تعریف ہی کری. اسی نمازاں پڑھیاں, اسی روزے رکھے, اسی روزے کھلائے, اسی روزے رکھے, اسی جناب اللہ مسجداں چ گئے, تراویاں پڑھیاں, اسی تہجد پڑھی, اسی اشراق پڑھی, اسی ساریاں نمازاں ساریاں عبادتاں, قرآن ایک باری پڑھیا, 2 باری پڑھیا, 3 باری پڑھیا. اسی پورے ماہ رمضان 5 مرتبہ قرآن پڑھیا, پھر 5 مرتبہ قرآن سنیا. اسی جناب اللہ ہر طریقے دے نال تیری خدمت کیتی, اسی تیرا خیال رکھیا, اسی اکھاں دا روزہ رکھیا, اسی زبان دا روزہ رکھیا, اسی جسم دا روزہ رکھیا, اسی پیراں دا روزہ رکھیا, اسی سوچ دا روزہ رکھیا, اسی نیت دا روزہ رکھیا. تینوں راضی کرنے واسطے, تینوں خوش کرنے واسطے اسی اپنے آپ دے نال بہت کچھ کیتا تینوں راضی کرنے واسطے. پر جا کے سن رب اگے ساڈی شکایت نہ کری, ساڈی تعریف کر دی, رب راضی ہو جائے گا. اللہ ساڈی بخشش فرما دے.
جنہ راضی ہو کے جائے گا پرونا انہیں تعریف کرے گا. یہ ہوں سارے پتا ہے. اے بٹن جنہیں کھولنا نا اتلا تے تھوڑا جہا کھول کے آؤں کر کے ویکنا نا انہوں پتا ہے انہوں اسی راضی کنا کیتا ہے ساڑھے تے خوش کنا گیا. یہ سارے پتا ہے. یہ جان لگیا بھی خدا را یہ ٹورن لگے رو کے دے پیر پھڑ لو یہ منت کر لو کہ ساری رب اگے جا کے شکایت نہ کری. ساری رب اگے جا کے کوئی شکایت نہ کری بلکہ رب نو ساڑی جا کے تعریف ہی کری کہ سانو اچھے طریقے نہ میری مہمان نوازی کی اچھا احترام کیتا. بلکہ اتوں تک کہ اللہ جی تے راضی ہو گیا. اس مہمان نے جا کے دسیا کہ اللہ تے راضی ہو گیا تے تہاڈی بخشش دا کوئی شک نہیں. اس ماہ رمضان تو لے کے اگلے ماہ رمضان تک میں حدیث پڑھی ہے. حدیث میں ہے کہ بندہ نیک نیتی نال جمعہ پڑھے نیک نیتی نال جمعہ پڑھے نہا دھو کے آ کے خوشبو لا کے تے اللہ دی بارگاہ دے وچ سر بسجود ہو کے سجدے چ سر سٹ کے تے رو کے تے اللہ دی بارگاہ چ معافی منگے تے اللہ پاک ایس جمعے تو لے کے اگلے جمعے تک انہوں پاک صاف رکھدا. ہر گناہ تو صاف بچیا رہے گا. اللہ بچائے گا نا. ہاں جی. اسی طرح ماہ رمضان المبارک ہے. اگر بندہ سچے دل نہ صحیح طریقے نہ ماہ رمضان دی قدر تے دی قیمت نو جان دیا ہویا او دا احترام کر دیا ہویا اگر انہوں ٹورے گا الوداع کرے گا تے اگلے ماہ رمضان تک اللہ دی رحمت ہوگی.